السلام علیکم ناظرین، میلہ عرس شیراں آلی سرکار ملکوال، سالانہ عرس پاک دے اندر جناب اسی حاضری دتی ساری سنگت نے، تے ایہہ جھولے شولے تے کافی ماحول اوتھے بنیا آہی چیزاں چوزاں دا۔ ایہہ جھولا ویکھ کے جناب مینوں اپنا انگلینڈ دا سفر اج توں 6 مہینے پہلوں یاد آ گیا، جیہڑا میں اپنے خواب دے وچ کیتا ہی۔ اس توں بعد جناب میں اور میرے دوست سیلفیاں سیلفیاں کھچ کھچ رہے ہاں، ٹوٹل میوٹ اور خاموش ہو رہے ہاں، جھولے دا انتظار کر رہے ہاں کہ اس توں اتوں اسی جناب جھولا لینا۔ خیر، بدقسمتی دے نال ساڈا فیر ٹکٹ لینا کرینا تاں گھنٹہ ڈیڑھ لگ چکا۔ اس توں بعد اسی فیر صلاح کیتی ٹکٹ لے کے اندر جان دی۔ اس توں بعد اسی جناب جھولے دے اندر تت ہو چکے ہاں، میں اور میرا دوست ہے نال شہزادہ بڑا خوش آہی تے اسی ٹوٹل میوٹ ہو چکے ہاں۔ اس توں بعد جناب اسی دربار شریف دے اندر حاضری دتی، فاتحہ خوانی کیتی، لنگر شریف کیتا۔ اس توں بعد جناب دربار شریف دا نظارہ تسی ویکھ لیو۔ ذوالجناح آ گئی ہے۔ ویکھی۔